بسم اللہ الرحمن الرحیم وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمين فاستجبنا له فكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين. اللہ احکم الحاکمین دی حمد و ثناء بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیوں بزرگوں رمضان المبارک دا مہینہ گزر چکا ہے اور ایمان والیاں دے ایمان دا آج ہی اندازہ لگ جائے گا کہ کتنے کو کامل ایمان والے دے جنہاں نے صرف سمجھا ہے نماز صرف رمضان دے مہینے دے اندر جمعہ صرف رمضان دے مہینے دے اندر ہے رمضان چلا گیا اور مصنوعی ایمان والے آدھا ایمان بھی چلا گیا تو نماز بھی چلی گئی اتو مسلمان کہلانے والے انہاں دا اندر پتہ نہیں کیا ہے انہاں دی نماز بھی گئی اور جمعہ بھی گیا رمضان گیا نماز گئی جمعہ گیا قرآن دیا تلاوتاں اور اللہ دا ذکر بھی نال چلا گیا پھر بھی مسلمان تے مسلمان نے اللہ سمجھ نصیب فرما دے مسلمان صحیح معنی دے اندر اللہ بنا دے ایمان دی دولت نال نواز دے تو حضرات آج دے خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ حضرت ایوب علیہ السلام دی صبر آزمائش دا تذکرہ کرانگا
اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اللہ اپنے نبیاں تے آزمائشاں بہت زیادہ لے آندے، جنہ انسان اللہ دا پیارا ہوئے گا اونیاں اس انسان تے آزمائشاں بھی بھاری ہو گیا، اور ایمان والے واسطے دوویں حالتیں خیر والیاں نے۔ اگر ایمان والے نو رب العالمین خوشی دے تے او بھی خیر والی، پریشانی آ جائے ایمان والا اس دے اندر صبر کردہ تے او بھی اس واسطے خیر ہی خیر ہے۔ اور رب العالمین دی مرضی ہے، اور رب جدو چاہے کسے تے آزمائش لے آئے، رب العالمین جدو چاہے کسے نو امتحان پا کے انہوں آزمائے۔ رب کائنات اگر نعمت نال نوازے تے مومن نو اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ اگر نعمت رب العالمین دے کے واپس لے لے تو پھر بھی مومن مسلمان نو صبر کرنا چاہیے۔ رب کائنات نے اپنے بندیاں نو آزمایا، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ فرمایا میں تانوں ضرور آزماواں گا، کدی خوف دے کے کدی بھوک پہنچا کے، فرمایا کدی مال دا نقصان پہنچا کے کدی جان دا نقصان پہنچا کے کدی پھلاں دا نقصان پہنچا کے۔ اللہ ذوالجلال فرماندے نے میں تانوں ضرور آزما لواں گا، جیڑا بندہ انہاں ساریاں چیزاں دے اندر صبر کردہ، فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ،
تے صبر کرن والے واسطے خوشخبری ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور تینہ بندیاں دا تذکرہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرما دیتا ہے لوگوں پتہ اے لگیا مال جیڑا دولتہ مال دولت جیڑا اللہ دی بہت بڑی نعمت ہے اگر خالق کسے نو مال عطا فرما دے دولتہ نہ رب العالمین نواز دے اور دولت بھی انسان واسطے ایک آزمائش دا سبب بن جاندہ ہے دولت بھی انسان واسطے امتحان دا سبب بن جاندہ ہے بعض دفعہ تے دولت مل جائے تے انسان اس دولت دے نشے دے اندر رب دا باغی تے نافرمان بن جاندہ ہے اللہ دولت عطا فرما دے تے بعض دفعہ انسان دولت دے نشے اندر اپنے خالق دا انکار ہی کر بیٹھ دے مالک دا انکار ہی کر جاندے بعض دفعہ دولت دے نشے دے اندر دولت دی محبت دے پیار دے اندر انسان اللہ تو غافل ہو جاندے نماز تو غافل ہو گیا اللہ دے قرآن دی تلاوت تو غافل ہو جاندے دولت دے نشے دے اندر دولت دی محبت دے اندر انسان اللہ دے ذکر تو غافل ہو جاندے آویخ میرے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے تین بندے ایسے ایک اونا دے اندر کوڑا ایک بندہ سر تو گنجائے ایک بندہ اکھاں تو نبی نائے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلالہ یہ نام تینہ بندے آندے کول اپنے فرشتے نو بھیج دیندہ ہے ان جیڑا کوڑا بندہ وہ بھی بڑا پریشان ہے بھی غریب تے جسم تو بھی کوڑا ہے ان دے کوئی بندہ لاگے ہی نہیں لگدا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال اپنا فرشتہ ان دے کول بھیج دینے رب دا فرشتہ انسانی شکل بن گئے آکے کوڑے بندے نو پوچھ دائے ہمیں کی جانا ہے کیا دی پریشانی ہے آندہ میرا کوڑ پان ختم ہو جائے کوڑا ماتے میرے کوئی قریب لاگے نہیں لگدا میں چاہنا وہاں میرا کوڑ پان ختم ہو جائے میرا جسم ٹھیک ہو جائے اللہ دا فرشتہ دعا کر دے ان دے جسم دے ہاتھ پھیر دیں دائے ان دا کوڑ پان رب والو ختم ہو گیا ان دا جسم بالکل ٹھیک ہو گیا ہے اللہ دا فرشتہ کہن لگیا او اللہ والے مال کیڑا پسند کرنا ہے آندہ میں اونٹ پسند کرنا اللہ دا فرشتہ ایک بچہ جنن دین والی بچہ جنن والی اونٹ نہیں دے کے دعا کر کے چلا جاندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اے فرشتہ گنجے آدمی کل چلا جاندہ ہے جا کے بجھ دائے تو کی جانے کا دیا پریشانیاں نے آندہ میرا گنجا پان ماتم ہو جائے تاکہ لوگ بھی میرے قریب بیٹھ جال میں بھی کسی مجلس دے اندر جا کے بہن والا ہو جاؤں رب دا فرشتہ ان دے واسطے بھی دعا کر دائے ان دے سر دے ہاتھ بھیریا اللہ نے ان دا گنج پان ختم کر دیتا ہے فرشتہ کہن لگیا مال کی جانا ہے آندہ میں گاں پسند کرنا اللہ دے پاک پیغمبر فرماندے نے فرشتہ انہوں بچہ جننے والی گاں دے کے دعا کر
کر جاندا ہے برکت دی دعا کیتی فرشتہ چلا جاندا ہے اکھاں تو نبی نے بندے دے کو رب دا فرشتہ گیا ہاں بھائی تو اللہ والیا کی چاہنا ہے آندا ہے میں اکھاں تو محتاج ہاں اکھاں تو میں نبی نہ ہاں چل پھر میں کس طرح سکنا میرا رب مینوں اکھاں دے دے بڑی وڈی نعمت ہے رب دے فرشتے نے نبی نے بندے دے چہرے دے ہاتھ پھیریا مالک نے اکھاں نو روشن فرما دیتا ہے اے اکھاں مل گئیاں نے رب دا فرشتہ کہندا ہے مال کی پسند کرنا ہے کہن لگیا میں بکریاں پسند کرنا وا رب دا فرشتہ بچہ دین والی بکری دے کے اندے واسطے برکت دی دعا کر کے آپ چلا جاندا ہے رب دا کرنا ایسا ہویا انہاں تیناں بندیاں دے مال دے اندر اللہ نے بڑیاں ہی برکتاں پا دتیاں نے بڑے مالدار ہو گئے نے اونٹ والے دے اونٹ ہی اونٹ ہو گئے نے گاواں والے دیاں گاواں ہی گاواں ہو جاندیاں نے اے نبی نا جنوں اللہ نے اکھاں عطا فرمائیاں نے اندیاں بکریاں ہی بکریاں ہو جاندیاں نے مال بہت زیادہ ہو گیا ان اللہ دی طرفوں آزمائش آ گئی ہے اللہ انہاں تیناں بندیاں دا امتحان لینا چاہتا ہے اللہ پاک نے پہلے آدمی کو بھیجے آئے رب دا فرشتہ اس بندے کو آیا آگے کہنے لگیا او اللہ والے میں ایک مسافر میں غریب آدمی ہاں سفر کرنا ہے رب واسطے مینوں ایک اونٹ دے دینا کہنے لگیا میں تے آپ بڑا مجبورا اونٹ دا سوال پہ کرنا ہے رب دا فرشتہ کہنے لگیا اللہ والے اپنی پہلی حالت نو ذرا یاد کرنا بڑا غریب بندہ سے تم بڑا ہی کوڑا سے کوڑ پاندیاں تینوں بیماریاں لگیاں ہویاں اللہ نے تیرا کوڑ پان بھی ختم کر دیتا تینوں مال بھی عطا کر دیتا اے بد نصیب اپنا پہلا ویلا بھول گیا اپنی او زندگی دے ایام بھول گیا آندا جاؤ میں تے باپ دادے تو ایسے طرح خوبصورت میں تے باپ دادے تو ایماندار چل دایا رب دا فرشتہ کہن لگیا اگر تو اپنی بات اندر جھوٹا ہے تے اللہ تینوں اسی طرح ہی کر دے وے بد دعاواں کیتیاں فرشتہ دوسرے کول چلا جاندا ہے ان دے کول بھی اسی حالت وچ جا کے کہن لگیا اللہ والیا میں مسافر محتاج آدمیاں رب واسطے مینوں ایک گاں دے دے انہیں بھی انکار کر دیتا اپنی پہلی حالت نو بھول جاندا ہے رب دا فرشتہ انہوں یاد کراندا ہے یاد کر تو سر تو گنجا سے رب نے تیرے سر تے وال اگار دیتے غریب آدمی سے اللہ نے تینوں اے مال دے دیتا ہے اپنی حالت بھول گیا مال وے کے اپنی دولت وے کے رب نو بھول جاندا ہے اپنی حالت نو بھلا بیٹھا ہے آندا میں تے شروع تو ہی اس طرح میں تے شروع تو ہی مال دولت والا رب دا فرشتہ بد دعا کردا ہے تیسرے بندے کول چلا جاندا ہے اکھاں تے نبی نے آدمی کول جا کے رب دے فرشتے نے اے ہوئی سوال کیتا اللہ والیا مینوں کچھ دے دے اینا بکریاں وچوں ایک بکری مینوں رب واسطے دے دے تو نبی نا سے اللہ نے تینوں اکھاں عطا کر دتیاں اس بندے نے اپنی اصل حالت نو یاد رکھے آئے پہلی کفیت نو اس بندے نے یاد رکھے آئے آمدائے اللہ والے رب دا نام لینا پہ آئے تے رب دا نام لے کے ایک بکری
دا سوال کرنا ہے جڑے رب دا نام لے رہے ہیں اس رب نے مینو اکھاں عطا فرمائیاں نے جڑے رب دا نام لے رہے ہیں اس رب نے ساریاں بکریاں مینو عطا کیتیاں نے رب دا نام نے آئی جنہ تیرا دل کر دے اے بکریاں دا ہجڑ پھر دا پیا ہے جنیا چاہنا ہے رب دے نام تے بکریاں لے جا رب دا فرشتہ کہن لگے آؤ اللہ والے اللہ تیرے مال اندر برکت کرے اللہ تیرے مال اندر برکت فرما دے مینوں بکری دی لوڑ نہیں مال دیاں ضرورتاں نہیں اللہ نے تہاڈا امتحان لینا سی تیرے دو ساتھی فیل ہو گئے نے لوگوں پتہ لگیا جڑا بندہ اپنی حالت نو یاد رکھدا ہے غریب تے تدوی رب نو یاد رکھنے والا غربت دی زندگی گزاردا ہے تے تب بھی رب نو یاد رکھدا ہے اگر مال و دولت رب نے نواز دیتا ہے تے تدوی اپنے رب نو یاد کرنے والا ہے اور صحتاں میرے رب نے دتیاں نے تے صحت اندر بھی وہ بندہ اپنے رب نو یاد رکھنے والا ہے اگر بندے دیاں صحتاں لے کے رب نے اوندے تے بیماری لے آندی ہے کوئی تکلیف لے آندی ہے وہ بندہ اس بیماری اس پریشانی اندر بھی اپنے رب نو یاد رکھدا ہے اپنے رب نو نہیں بھولاندا وہی بندہ کامیاب ہے اصل دے اندر وہی بندہ اللہ دا شکر گزار ہے اللہ فرماندے نے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ أَنَّ عَذَابِي اللہ فرماندے نے جنہوں میں نعمتاں دتیاں او بندہ شکر ادا کردا ہے میں انہوں اور عطا کر دینا جڑا نعمتاں اندر شکر ادا کردا ہے فرمایا میں اوندیاں نعمتاں وچ اضافہ کر دینا وا تے جڑا میرے نال کفر کردا ہے نعمتاں دے باوجود شکر ادا نہیں کردا وہ میرے نال کفر پہ کردا ہے وہ بد نصیب بندہ پھر دنیا آخرت وچ نقصان اندر چلا جاندا ہے آ دیکھ میرے بھائی اللہ دا پیارا اللہ دا نبی جناب حضرت ایوب علیہ السلام اللہ پاک نے مال بھی عطا کیتا ہے اللہ نے اپنے نبی نو دولت نواز دیتا ہے رب العالمین نے اپنے نبی حضرت ایوب علیہ السلام نو اولاد بھی دیتی ہے بچے بھی دیتے نے اللہ نے بچیاں بھی عطا فرمائیاں نے اللہ نے اپنے نبی حضرت ایوب علیہ السلام نو صحت و تندرستی نال نوازے آئے میں صدقے جاواں اللہ دا نبی جیڑا ہے مال بڑھائے پر اللہ دے ذکر تو غافل نہیں دے اللہ نے دولتاں نال نوازے آئے پر اللہ دے نبی جناب ایوب علیہ السلام نماز پڑھ دینے اللہ نو یاد کر دینے اور مالدارو تاجرو صداگرو اے نہیں کہ رب نے مال دیتا ہے تے تو اللہ دی عبادت تو غافل ہو جائے اللہ نے دولتاں نال نوازے آئے تو نماز تو غافل ہو جائے ہر حال اندر اللہ دا شکر ادا کردا رہیا کر اللہ دے نبی جناب ایوب علیہ السلام اللہ دی بڑی عبادت کرنے والے اللہ دا بڑا ہی ذکر کرنے والے اللہ نو بندہ بڑا پیارا ہے جڑا کثرت نال اللہ دا ذکر کردا ہے فرمایا فذکرونی اذکرکم میرے بندے مینوں یاد کر میں تینوں یاد کر جاواں فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون
شیطان بے ایمان اے آندہ اللہ تیرا بندہ تیرا نبی ایوب جیڑا ہے ایویں تے نہیں تیریاں یاداں دے اندر ایویں تے تیریاں عبادتاں نہیں کردا اینو مال ہی مال دیتا ہے سوکھ ہی سوکھ دیتے نے اینو دکھ تے آیا ہی نہیں مال بڑا دیتا ہے سوکھ ہی سوکھ نے اللہ انہیں تے آپ ہی تینو یاد کر دیاں رہنا ہے اللہ فرماندے نے میرا بندہ ہے میرا صابر بندہ ہے اگر اندے تے کوئی امتحان بھی آ جائے اندے تے کوئی پریشانی بھی آ جائے گی میرا بندہ میرا ایوب مینوں کدے بھول نہیں سکدا اللہ دی طرفوں جناب حضرت ایوب علیہ السلام تے آزمائش آ جاندی ہے امتحان آنا شروع ہو گیا ہے اللہ جو فرما رہے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون جناب ایوب علیہ السلام نماز پڑھ رہے ہیں اللہ دی عبادت کر رہے ہیں تے رب دی طرفوں آزمائش امتحان آ گیا ویندیاں انہاں دے جننے بھی اونٹ نے سارے طرف جاندے نے پھڑک جاندے نے ایک آیا ہے آکے اطلاع دے دیندا ہے اے پیارے ایوب تہاڈا اونٹاں دا جیڑا مال سی او تے سارا ہی ختم ہو گیا اونٹ چران والے غلام بھی مر گئے تے اونٹ بھی سارے ختم ہو گئے اللہ دے نبی ایوب علیہ السلام آمدے نے الحمدللہ اللہ تیرا شکر ہے اے مال تیرا سی تو واپس لے گیا ہے اگے میرا کچھ وقت اس مال دے دیکھ بھال وچ لگ جاندا جیڑا وقت ادھر لگدا سی اللہ او وقت بھی تیری عبادت دے اندر گزر جائے گا تھوڑی دیر گزری ہے ایک قرآن والا آ جاندا ہے آگے کہنے لگے آئے پیارے ایوب جی تواڈے جتنے ڈنگر سارے ہی ختم ہو گئے ویندیاں مال سارا ہی ڈھیر ہو گیا ہے پھڑک گیا ہے او میرے ویرا ویکھنا اج کسے بندے نو اے خبر مل جائے تیرے گھر دی مرغی طرف گئی ہے تے بندہ نال ہی پھڑک جاندا ہے تے جس اللہ والے جناب ایوب علیہ السلام نو اے خبراں ملیاں تہاڈا مال سارا ہی ختم ہو گیا ہے تہاڈا فصل پکیا پکایا تباہ ہو گیا ہے تے اللہ دے نبی ایوب دی زبان تے کی الفاظ نے الحمدللہ مال گیا ہے تے جناب ایوب نے صبر کر کے وکھایا ہے دنیا دی جائیداد ختم ہو گئی ہے اللہ دا نبی بولا نہیں کردا ماتم نہیں کردا نبی ایوب پریشان نہیں ہو رہا پھر آیا ہے آن والا آ کے خبر دے دیتی ہے اے جناب ایوب جی تہاڈا محل ڈگ پیا ہے تہاڈا مکان ڈگ پیا بچے
بچے سارے ہی فوت ہو گئے نے اوے میری ویرا جاؤ نانو پوچھ جنہ ماپیاں نو کر بیٹھے ہاں بیٹے دی موت دا سنیا آ جائے جس باپ نو بچے دی موت دا سنیا مل جائے جس ماں نو بچی دی موت دا سنیا مل جائے اونا ماپے ہم دے دلان دے کیسیاں بیتیاں نے ادھر اللہ دا نبی جناب ایوب علیہ السلام لوگوں کنے صابر اللہ دے نبی نے کنے صبر کرن والے اللہ دے بندے نے پیغام مل گیا ہے سنیا مل گیا ہے اے ایوب بھی ہاریا جوان بچے سارے ہی تڑپ گئے سارے ہی فوت ہو گئے نے تواڈیاں بیٹیاں فوت ہو گئیاں نے تے اللہ دے نبی ایوب علیہ السلام نے صبر کیتا ہے انا للہ پڑھ لے آئے بڑا حوصلہ ہے لوگوں اللہ دے نبی دا جناب ایوب علیہ السلام دا بڑا حوصلہ ہے بڑا صبر ہے مال بھی مک گیا تے صبر کیتا ہے میرے ایوب دی اولاد ساری ختم ہو گئی ہے تے اللہ دے نبی ایوب صبر کر رہے نے پھر آخر ایک ویلا آ جاندہ ہے جناب ایوب علیہ السلام نماز پڑھ دے پہنے تے شیطان آندہ ہے اللہ کی ہویا ہے مال مکیا ہے مال دی تے امید رکھ لوے گا اولاد گئی ہے انہوں بیماری آئے تے پھر پتہ لگ جائے جناب ایوب علیہ السلام نماز پڑھ دے پہنے اے شیطان بے ایمان آگے اللہ دے نبی ایوب علیہ السلام دے ناک دے اندر پھوک مار دیندہ ہے جناب ایوب علیہ السلام نو اوے صحت والا نبی ہے اللہ نے بیماری اندر مبتلا کر دیتا ہے اے الگ بات ہے جڑے نیکوکار بندے ہوندے نے او اچھائی دی نسبت رب وال کر دینے تے بری چیز دی نسبت یا اپنے وال کر لیندے نے تے یا بری چیز دی نسبت شیطان وال کر لیندے نے جناب ایوب علیہ السلام دے جسم تے بیماری لاحق ہو جاندی ہے اوہ صحتہ چلیا جان بیماریاں آ جان تے پتہ ہی نہ بندہ اتنا بے صبرہ ہو جاندہ ہے بیماری آئے تے آندہ ہے اللہ دے نالو بہتر میرے تے موت آ جائے لیکن میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو جیڑا اپنی بیماری اندر صبر کر جاندہ ہے او مومن تینوں تے فیدہ ہی فیدہ ہے میرے آقا فرمان دینے مومن نو کوئی بڑی تکلیف آئے یا چھوٹی تکلیف آئے حتیٰ کہ اللہ دے رسول فرمان دینے مومن دے پیر اندر اگر کنڈا بھی چوب جاندہ ہے تے او بندہ صبر کر دائے تے کنڈے چوبن نال بھی اللہ مومن دے گناہ معاف فرما دیندہ ہے بشرطے کہ او صبر کرے آوے کو نا کڈا صابر نبی ہے او سب کچھ ختم ہو گیا ہے حتیٰ کہ صحتہ بھی چلیا گیا اللہ دے نبی ایوب بیماری اندر مبتلا ہو گئے نے او بیمارو اگر اللہ صحت دیتی ہے صحت چلی گئی ہے بیماریاں آ گئیاں نے تے بیماری اندر اپنے رب دا شکوہ نہ کریا کر بیماری آئے تے میرے ویر موت نہ منگیا کر بیماری آئے تے اللہ دا پھر بھی شکر ادا کریا کر اللہ صحت بھی تو دیتی آسن اگر صحت چلی گئی ہے اللہ بیماریاں آ گئیاں نے آزمائش آ گئیاں نے تے پھر بھی میں صبر کر گئی وکھاواں گا آویخ میرے پاک پیغمبر
پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک صحابی ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اکثر لوگاں نو آندے لوگوں او جنتی عورت دیکھنی جے تے آؤ میں تانوں جنتی عورت دکھا دے وا اے کون جنتی عورت ہے اینو مرگی دا دورہ پیندا سی اور بیماری لاغ ہو گئی ہے ایک دن میرے آقا دے کول آ جاندیے تے آ کے کہن لگی اللہ دے نبی جی میرے واسطے دعا کر دیو اللہ میری بیماری ختم کر دے محبوبہ مینوں مرگی دا دورہ پیندا ہے بیماری بڑی شدت دی ہے اللہ دے نبی دعا کر دیو اللہ میری یہ بیماری ختم کر دے تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بی اگر تمہیں بیماری اندر صبر کر جائے بیماری تے بڑی ہے لیکن تو صبر کر کے اے بیماری خاکڑی جلی جائے تے اللہ تینوں اس بیماری دے صبر دے بدلے جنت عطا کر دے گا فرمایا بی بی تو صبر کر بیماری تے بڑی ہے پر صبر نال بیماری کٹ دی جا وقت گزار لے تے میرے آقا فرماندے نے اللہ تینوں ایندا بدلا جنت عطا کر دے گا بی بی کہن لگی اللہ دے نبی جی صبر کر جانیا چلو میرے واسطے دعا نہ کرو میری بیماری ختم نہ ہوئے میں بیماری رہ لواں گی دنیا دی زندگی میں بیماری اندر ہی کھٹ لواں گی دنیا دی زندگی میں بیماری دے ایام اندر گزار لواں گی پر میرے سونیا میرے واسطے ایک دعا کر چھڑیا جے جدوں مینوں دورہ پہ جاندا ہے اللہ دے نبی مینوں تے کوئی پتہ نہیں رہ جاندا میریو ماں میریو بہنوں جمعے دا خطبہ سننے والیو اللہ دے گھر آنے والیو آئیو نبی دی صحابیہ کیسی سوچ رکھ دیئے کڈی غیرت والی نبی دی صحابیہ ہے کڈی حیا والی نبی دی صحابیہ ہے آندھی اللہ دے نبی جدو مینوں دورہ پہ جاندا ہے ادو مینوں کوئی پتہ نہیں رہ جاندا میرے جسم تو کپڑے اٹھ جاندے نے اللہ دے رسول میں بے پرد ہو جانیا چلو بیماری کٹ لواں گی میرے واسطے دعائے کر دیو کہ اس دورے اندر میں بے پرد نہ ہو جاواں میرا پردہ جیڑا ہے او محفوظ رہ جائے او بے پردہ وارا پھرن والی پہنے کدی تو بھی نہ عورتانو یہ نہ صحابیات زندگی اپنے سامنے لے آئے اللہ نے تینوں مرگی دا دورہ تے نہیں نہ پایا اور ننگے منہ بازار پھرنے والی تینوں کیڑا مرگی دا دورہ پیندا پیا ہے تو ننگے منہ بازار پھرنے اپنے رشتہ داراں شادیاں بیاواں تے خوشی غمی تے اج ننگے چہرے عورتاں جا رہی نے خوشی دا موقع ہے چہرہ ہی ننگا نہیں اج دی بے نصیب عورت ہے مسلمان دی بیٹی ہے حاجی صاحب دی بیٹی ہے نمازی دی بیٹی ہے موقع شادی دائے صرف چہرہ ہی ننگا نہیں اللہ دی قسمیں نہ دے سر بھی ننگے نظر آ رہے ہیں میرے پاک پیغمبر نے ایویں تے نہیں فرمایا اور فرمایا لوگوں بعض ایسیاں عورتاں ہون گیا جنہ لباس پائے ہون گے کپڑے پائے ہون گے اس دے باوجود فرمایا او ننگیاں ہون گیا کوئی عام بندہ نہیں کہہ رہا آئے چار بیٹیاں دا باپ میرا محمد بڑیاں غیرتاں والا نبی سی بڑے حیا والا اللہ
دا رسول سی ایڈیاں حیاواں والا اللہ دا نبی ہی اللہ دا رسول سی اللہ دی قسم کافراں دیاں بچیاں نے حیا دا سبق سکھیا میرے محمد دے چہرے تو سکھ لے آئے عام کوئی بندہ نہیں کہہ رہا اوے کپڑے پہن والیاں عورتاں کپڑے پہنتے باوجود ننگیاں ہون گیاں فاطمہ دے باپ کہہ رہے ہیں اے بات کون کہہ رہا ہے اور سیدہ زینب رقیہ ام کلثوم تے ابا جان کہہ رہے ہیں فرمایا لوگوں بعض عورتاں ایسیاں ہون گیاں جنہ کپڑے پائے ہون گے لیکن اس نے باوجود ننگیاں ہون گیاں وہ کیڑیاں بد نصیب عورتاں نے جنہ نے کپڑے تے پائے نے لیکن لباس بالکل باریک پائے جسم تے باریک لباس پہنے اونا دا جسم ننگا نظر آ رہے لباس تے جسم تے پہنے لیکن اتنا تنگ لباس عورت نے پائے ان دے جسم دی حیبت دوسرے شخص نو نظر آ رہی ہے اس واسطے محبوب نے منع فرما دیتا ہے میریو ماں میریو بہنوں پیغمبر دا کلمہ پڑھنے والی دے آؤ اپنے واسطے نمونہ نبی دی صحابیات دی زندگی نو بنا لو اے بی بی کہہ لگی اللہ دے نبی جی میرے واسطے دعا کر دے ہو میں جدو دورے دی حالت اندر ہوا اللہ دے نبی میں بے پرد نہ ہوا میرا جسم جیڑا ہے وہ بے پرد نہ ہو جاوے میرے آقا نے دعا کر دیتی ہے اللہ دے نبی دعا فرما دیتی ہے صحابہ فرماندے نے نبی دی دعا تو بعد پھر اس بی بی نو جدو بھی مرگی دا دورہ پیندا بے ہوش ہو جاندی طرف جاندی پر رب والو اس بی بی دے جسم تو کپڑا نہیں سی اتردا اللہ نے ان دے پردے دی حفاظت فرما لئیے میں جیڑی گل دسنا چاہنا وا جیڑی گل میں تینوں سمجھانا چاہنا اس بی بی نے دنیا دی تکلیف برداشت کر لئی ہے دنیا دی بیماری برداشت کر لئی ہے آمدی اللہ دے نبی میں بیماری کٹ جاواں گی میرے آقا نے فرمایا اس بیماری اندر تو صبر کریں گی اللہ تینوں اندہ بدلہ جنت عطا فرما دے گا صحابہ فرمان دے سن چل دی پھر دی مدینے دیا گلیاں بازاراں دے اندر کسے نے جنتی عورت دیکھنی ہے تے کالے رنگ والی جنتی عورت دیکھ لو جنہیں بیماری رب نے بیماری لے آندی ہے اپنی بیماری اندر صبر کر کے وکھایا ہے اس واسطے بیماروں اگر تکلیف آ جائے اور صحت بھی رب والوں بیماری بھی رب والوں خوشیاں بھی رب والوں غمیاں بھی رب والوں آسانیاں بھی رب والوں تکلیفاں بھی رب والوں ہر حال اندر مالک دا شکر ادا کریا کر مالک اگے ہی گر گرایا کر اے جناب ایوب علیہ السلام نا انہیں بیمار ہو گئے انہیں بیمار ہو گئے بیماری بد دی جا رہی ہے اللہ دے نبی دی بیماری بد دی جا رہی ہے حتیٰ کہ جسم تے گوشت ہی نہیں رہ گیا اللہ دی طرفوں نبی تے آزمائش جے اللہ دی طرفوں نبی دا امتحان آ گیا ہے اور لوگوں مت کوئی یہ سمجھے یہ گناہگار بڑے تا انہاں تے آزمائش ہے آج بھی لوگ نا اگر کوئی کسے پریشانی اندر مبتلا ہو جاندہ ہے لوگ آندے نے بڑا وڈا گناہگار جے انہیں اللہ نو ناراض کیتا ہے نا نا
مسلمان میرے بھائی میرے آقا فرماندے نے جنہ رب دا بہتا پیارا ہوندا ہے اندا ایمان زیادہ ہے اللہ اس بندے نو دنیا تے تکلیفاں بھی اونیاں ہی پاندا ہے اونوں رب آزماندا ہے اوندے تے پریشانیاں لے آ کے رب آزما لیندا ہے ہن جناب ایوب علیہ السلام اللہ دے بڑے پیارے نے جسم تے بیماری لاحق ہو جاندی ہے بیماری اتنی ود گئی ہے اللہ دے نبی ایوب دی بیماری اتنی ود گئی ہے کہ ہڈیاں دا ٹانچا ہی ٹانچا بن دے جا رہے نے تیرا دن گزردا ہے پہلے نالوں سخت دن گزردا جا رہا ہے جناب ایوب علیہ السلام نے ایسی حالت ایسی کیفیت دے اندر اپنی بیویاں نو بلا لے آئے کہنے لگے اللہ والیو اگے میں تندرست سا تے میں تواڈے اخراجات بھی پورے کردا رہا تواڈے حقوق میں ادا کردا رہا ہن میں بیمار ہو گیا میریاں حالتاں ویکھ لیاں جے میں تواڈے حق پورے نہیں کر سکدا میرے کولو طلاق لے کے اپنے اپنے گھراں ول چلیاں جاؤ باقی طلاق لے لیندیاں نے ایک مائی رحمت بی بی اللہ والی ہے یہ بھی آئی جناب ایوب علیہ السلام فرمان لگے نی رحمت میری حالت وے نہیں پئی ہے بیماریاں جسم تے لگ گئیاں نے جسم میرا کمزور ہو گیا ہے میں کاروبار بھی نہیں کر سکدا میں تے ہڈیاں دا ڈھانچہ بن گیا وا رحمت تمہیں طلاق لے لے تے اپنے ماں باپ دے گھر چلی جا لوگوں جیڑیاں نیکوکار ہوندیاں نے نا جنہ سوکھا ویلا اپنے خامد نال گزاریا ہوئے پہنے اگر زندگی دے اندر اسے خامد دے کر رہ گئے کوئی مشکل ویلا آ جائے تے مائی رحمت دی زندگی اکھا دے سامنے لے آیا کر دکھی پہنے اگر کوئی پریشانی آ جائے تیری زندگی دے اندر خامد دے کر رہ گئے تیرا خامد بیمار ہو جائے تیرے خامد نو کوئی تکلیف لائق ہو جائے اے تے رب دیا مرضیاں نے اور رب چاہوے تے صحت مند نو بیمار کر دے وے اور بیمار نو رب صحت عطا کر دے وے رب بھی کرنا ہے جو کرنا ہے لیکن نیکوکار بی اور اپنے خامد نو چھاڑ کے اوکھیا ویلیا نہیں جایا کر دیا مائی رحمت رون لگ پئی دیا نے اللہ دے نبی جناب ایوب علیہ السلام فرماتے نے رحمت تو بھی چھڑ کے چلی جا اکھا وچوں آنسو نکل رہے نے رحمت رو رہیاں نے فرما بردار بیوی ہے شکر گزار تے شابرہ شاکرہ عورت رون لگ پئیاں آندیاں نے اللہ دے نبی ایوب جی جدو تواڈے گھر بہاراں سن اودوں زندگی میں گزار دی رہی جدو نوکر تے چاکر میرے سجے کھبے کام کرن والے اودوں تے زندگی میں تواڈے گھر گزار دی رہی ایوب پیارے آج اوکھا ویلا آ گیا ہے آج میں تانوں چھڈ کے چلا جاواں مشکل ویلا آ گیا ہے بچے بچیاں فوت ہو گئے نے پیارے ایوب آج مال سارا مک گیا ہے آج میں تانوں چھڈ دیواں اے نہیں ہو سکدا فرماندے نے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پر پوتی یعقوب دی صابرہ دی لڑی برا صابرہ دی لڑی برا ایم محبوب دی
صبر دا ورثہ جندہ دائی آکھیا پیغمبر تمہیں لے لے طلاقنی چلی جا پہ کہ میرا توڑ جا ساتھ نی تو تے تکلیف پاوے نائی تے سنیا جا مائی رحمت چانگران ماریاں سنیا جمائی رحمت چانگران ماریاں وے رب دے حبیبات تھی جانا میں واریاں لیاں طلاقہ چلیاں گئیاں جو ساریاں کھڈے آؤ نہ کچھ نہیں میں کرام گی خدمت جد تک رب نو پاوے گا کڈ لوے جان یا آرام عطاوے گا میں چھڑ کے جم تو انو جم دی نائی میں زخمات تھی حضرت نائی اے صابرہ شاکرہ عورت میں زخمات تھی حضرت نائی مونک وڈانگی میں زخمات تھی حضرت نائی مونک وڈانگی رون نال پیر ہووے جب نال چٹاگی میں زخمان دی حضرت نائی مونک وڈاگی رون نال پیر ہووے جب نال چٹاگی تے خامد دی خدمت کر کے جنتا میں کھٹانگی اللہ لے آمدہ موقع میرے تائی مائی رحمت نالے روم دی پہیے نالے آسو بہاریاں نے نالے آدیا نے میرے سر دے تاج پیارے ایوب جی میں تو انو چھڑ کے نہیں جاوا گی سارے ہی چھڑ گئے اوے او سجن کا دے جیڑا اوکھے ویلے چھڑ کے چلا جائے جدو بہارا ہون او دو تے سارے ہی قریب ہندے نے او جدو مشکل ویلا آوے او دو کوئی یاری یاری نبا کے جاندہ ہے او دو تے مشکل ویلے اوے اوکھے ویلے کوئی سجن ساتھی ساتھ دین دے نہیں تے بڑے بڑے پیار کن والے اوکھے ویلے چھڑ کے چلے جاندے نے تے مائی رحمت آندھیے اے اللہ دے نبی جی میں تو انو چھڑ کے نہیں جا سکتی آخر ویلا گزر دا گیا ہے تے جناب ایوب علیہ السلام ایڈی بیماری اندر پہلے نالوں بھی زیادہ اللہ دی عبادت پہ کر دینے اللہ دا ذکر کر دے جا رہے نے رب العالمین نے کی فرمایا ہے اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا استعینوا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین فرمایا ایمان والو صبر اور نماز دے نال اللہ کو لو مدد مانگونا تے پھر اللہ فرمان دینے ان اللہ مع الصابرین اللہ صبر کرن والے اندے نال جے اور بیمار اپنی بیماری اندر صبر کردہ رہے میرا اللہ تیرے نال ہو جائے گا لوگوں جن دے نال اللہ ہوئے انہوں نقصان کو نہیں پہنچ دا ان دی بیماری ہوئے ان دی صحت یابی ہوئے اوے کو جناب ایوب علیہ السلام بیماری دے دل کٹ دے جا رہے نے
سال 2 سال دی گل نہیں، آئے اللہ دا نبی ہے، رب دا پیارا ہے، 18 سال رب دا نبی بیماری وچ بے کٹدا ہے۔ 18 سال اندر ایک دفعہ بھی اللہ دا نبی ایڈا صابر جے اپنی زوال تو شکوا نہیں کیتا۔ تے مائی رحمت بھی کڈیا حوصلے والیاں، مائی رحمت بھی کڈی صابرہ عورت ہے، ہائے او محنتاں مزدوریاں کرن والی مائی رحمت ہے، جیڑی ایوب دے کر اس ویلے زندگی گزاری سی جدو نکرانیاں خادمہ خدمتاں کرن والی ازل، اج ویلا او بھی زندگی اندر آ رہے ہے۔ اج مائی رحمت نبی دی بیوی ہے، لوکاں دے گھر جا کے محنتاں مزدوریاں پہ کر دیے، لوکاں دیاں چکیاں چلا چلا کے، لوکاں دے برتن صاف کر کر کے، لوکاں دے کرا دیا محنتاں مزدوریاں اج مائی رحمت کر دیے تے اپنے خاوند نو لیا کے کھانا کھلا رہی نے۔ جناب ایوب نے کمزور ہو گئے نے، بعض دفعہ تے قضائے حاجت تو بیٹھے اٹھیا بھی نہیں جاندا، مائی رحمت اپنا سر اگے کر دیا، مائی رحمت دے والا نو پکڑ دے تے اللہ دے نبی اٹھ جایا کر دے۔ ایک دن مائی رحمت آخر اللہ دی بندی تے ہے ہی نا، اپنے خامد ایوب علیہ السلام نو کہن لگی میرے سر دے تاج ایوب پیارے، رب کولو دعا کرو اللہ تواڈیاں بیماریاں کٹ دے وے۔ بندہ آخر ویلا تے ہوندا ہی ہے، سارا دن لوگاں دیا مزدوریاں کر کے اپنے خاوند نو کھانا کھلاڑ والیا تے ایک دن کہہ لگی میرے سر دے تاج ایوب جی، رب کو دعا کرو اللہ تانوں صحت عطا فرما دے وے۔ تے جناب ایوب علیہ السلام لوگوں ایڈے صابر نے، ایڈے شاکر نے، کہن لگے نی رحمت 70 سال میری زندگی گزری ہے، اللہ نے مینوں صحت دیتی، تندرستی دیتی سی، 70 سال مینوں اللہ نے مال و دولت نال نوازیا سی، میری یہ رحمت میری یہ گھر والی ہے، اگر اللہ 70 سال مینوں بیماری وچ رکھ لوے، 70 سال میں بیماری اندر ہی کٹ لوا تے میں پھر بھی اپنے رب دا شکوہ نہیں کراں گا۔ مائی رحمت خاموش ہو جاندیاں نے، اللہ اللہ۔ ایک دن نہ مائی رحمت نے جناب ایوب علیہ السلام نو کوئی گل ایسی کہہ دیتی ہے جیڑی اللہ دے نبی نو پسند نہیں لگی، آپ بیمار بھی نے، خدمت بھی کر رہی ہے تے جناب ایوب علیہ السلام آمدے نے اے رحمت اللہ دی قسم ہے اگر میں تندرست ہو گیا، اگر میریاں بیماریاں مک گئیاں، میں ٹھیک ہو گیا تے اس گل دی وجہ تو میں تینوں 100 کوڑا ماراں گا۔ مائی رحمت بڑی صابر شاکر ہے، اپنے خاوند دی بڑی فرما بردار ہے، اے نہیں آکھیا میں تیرے سیاپے کرا، میں تیریاں خدمتاں کرا تے تو مینوں 100 کوڑے سنانا ہے، اپنا گھر رکھ لے میں تے چلی جانی ہاں۔ اج دی بی بی ہوندی بیمار نو چھڈ جاندی، اج دی بیوی تے کھاندی پیندی اپنے خاوند دی نہ شکری ہے، اپنے خاوند نو مندا بول دی جا رہی ہے تے اما جی رحمت آندیاں نے اے میرے سر دے تاج ایوب جی، اللہ تواڈیاں بیماریاں مکا دے وے، اللہ تواڈیاں تکلیفاں ختم کر دے وے، میرا رب تانوں صحت دے دے وے، میرا جسم حاضر ہے، جن چاہے کوڑے جسم تے لگا لے آجے۔ آخر ویلا گزردا گیا ہے، ایک دن نا جناب ایوب علیہ السلام بیماری دی انتہا ہو گئی ہے، اور لوگوں اے بھی نبی دی توہین
توہین ہے۔ اگر کوئی بندہ یہ آکھے اللہ دے نبی ایوب دے جسم تے کیڑے پہ گئے، آپ دے جسم تے ایسی بیماری لاحق ہو گئی، اے نبی دی توہین ہے۔ اللہ اپنے نبی دے جسم تے کیڑے نہیں پا سکدا، اور رب تے مرن تو بعد بھی اپنے نبی دے وجود دی حفاظت کر دے۔ آزمائش دا آنا، تکلیف دا آ جانا، بیماری آ جانا اور بات ہے، لیکن نبی تے ایسی بیماری نہیں آ سکتی کہ جن دی وجہ نال نبی تو لوگ نفرت کر دے ہوول۔ میرے پیارے ایوب نو کیڑے نہیں پے، اگر کوئی یہ گالا کے تے جھوٹ بول دائے، اللہ اپنے نبی دے جسم دی حفاظت رکھ دائے۔ بیماری سخت آئی ہے، او میاں امتحان بڑا سخت ہے، تے کمزور نے ہو کہنے ہون تے پہلے دی طرح عبادت بھی نہیں کیتی جا رہی۔ ہون اللہ دے نبی جناب ایوب علیہ السلام نا مائی رحمت گئیاں نے کم کار واسطے، اللہ دے نبی ایوب واسطے مائی رحمت دے کھانے دا انتظام کرن گئیاں نے، تے جناب ایوب علیہ السلام اپنے رب دے دروازے دی کنڈی ہلان دیے نے، آمدے نے وَأَيُّوبُ اِذْ نَادَى رَبَّهُ وَأَيُّوبُ اِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ اے بیمارا سال ہا سال بیماریاں وچ رہنے والو، جیڑی بیماری وچ بھی مبتلا ہے، اللہ کولو شفاوا مانگ لے، کیوں شفاوا دیندا ہے تے میرا رب شفاوا دیندا ہے۔ اے ایوب نبی نا 18 سال بیمار رہنے تے اپنے رب نو پکار رہنے، اپنے رب نو آوازاں مار دینے، آندے نے میں تکلیف اندر آ، اللہ مینوں تکلیف پہنچ گئی ہے، وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ اللہ تو تے سارے رحم کرن والے تو زیادہ رحم کرن والا ہے۔ آ اللہ مینوں تکلیف پہنچ گئی ہے تے تو رحم کرن والا ہے، اللہ سب تو زیادہ تے رحم تو ہی کرن والا ہے۔ فَاسْتَجَبْنَا لَهُ فَكَشَفْنَا مَا بِهِ مِنْ ضُرٍّ وَآتَيْنَاهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِنْ عِنْدِنَا وَذِكْرَى لِلْعَابِدِينَ۔ ایوب بیمار نبی دعا کی دیئے، اللہ نو پکارے آئے، اور گجرا والیا نبی کنو پکارے آئے، اپنی بیماری اندر اللہ دے نبی رب نو پکارے نے، اور بیمارا 10 سال دا بیمارے 20 سال 30 سال بیماریاں ویچی بھی گزارنے، جیڑے رب نو نبی ایوب بولایا ہے، اس رب نو آپ بیمارا تمہیں بولا لے۔ اللہ فرماندے نے قال ربکم ادعونی استجب لکم، میرے بندو مینوں بلاؤ، میرے کولو دعا کرو، مینوں پکارو، میں تواڈی دعا نو سنا، تواڈی پکار نو سن لواں۔ فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ بلا کے ویکھ
تے صحیح نا فاستجبنا لہو میرے ایوب نبی نے رب نو پکارے ہے رب نو بلایا ہے اللہ مصیبت آ گئی ہے اللہ بیماری آ گئی ہے ان رحم تے تو ہی کرنا ہے نبی دی دعا اللہ نے قبول فرما لئی ہے تے اللہ ذوالجلال فرماندے نے ارکض برجلک ھذا ارکض برجلک ھذا مغتسلا بارد وشراب اے میرے ایوب پیارے آؤ امد کر اپنا پیر زمین اتے مار دے رب نو رحم آگے ہے نا رب ان کٹن تے آگے ہے اللہ کے اوہی زمین ہے نبی او زمین تے پہلے بھی چل دے پیر دے نبی دے پہلے بھی لگ رہنے پر او دو اللہ نے اجے اونا دے مقدر اندر شفاوہ نہیں سن رکھیا اجے امتحان دا وقت ہے سی اللہ فرماندے نے ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب اے میرے پیارے اے ایوب نبی اپنا پیر زمین تے مار دے اے ٹھنڈا چشمہ چل پوے گا میرے پیارے اے پی لویں گا تے میں رب تیرے اندر دیاں بیماریاں ختم کر دے وانگا میں صدقے جاوا چشمہ چلے ہے اللہ نے لمبی تکلیف تو بعد لمبے امتحان تو بعد لمبی آزمائش تے بیماری تو بعد اللہ کڈا بڑا معجزہ عطا کر لگے آئے حالانکہ نہیں کہ جیڑا بندائی زمین تے پیر مارے تے رب چشمہ چلا دیندہ مار دا جاڑیاں تے چشمے نہیں چل دے چشمے او ہی چل دینے جدو رب چلا دیندہ ہے رب اپنے نبی نو خوش کر لگے ہے رب راضی کر لگے آئے اے میرے بیمار ایوب اللہ جی کی آڈرے فرمایا پیر تے مار دے پیر مارنا تیرا کام ہے تے ٹھنڈا پانی دے چشمہ چلا دینا میں رب دا کام ہے اللہ دے نبی ایوب علیہ السلام نے پیر مارے چشمہ چل گیا فرمایا پانی پی لے واہ میرے ربا اللہ جدو کٹن تے آ جاوے حضرت ایوب پانی پین دینے اس چشمے دا پانی پی لے آئے اللہ نے اندر دیاں ساری بیماریاں ختم فرما دیاں نے 18 سال دیاں بیماریاں پانی پیتا ہے تے اندر دیاں مک گیا نے اندر دے روم سارے ختم ہو گئے نے تے ہون اللہ فرما رہے نے اسے چشمے دے پانی نال نال ہے غسل کر لے اپنے جسم تے پانی بہا لے اوے کملیا آج کئی دربارات تے پھر دینے فلا دربار تے جائیے موقع نکلے نے چاڑو پھیریے تے موقع چڑھ جاندے نے فلاں دربار تے جائیے اس گندے تلاب اندر نہ لئیے تے جسم دیاں بیماریاں مک جاندیاں نے میرے رب نے نہیں آکھیا رب دے رسول نے نہیں آکھیا اور لوگوں کیوں شرک کر دے ہو ویکھو 18 سال اللہ دا نبی بیماری وچ رہا ہے پر رب نال شرک کیتا 18 سال بیماری کٹ لینے اور بیماری دے ایام کٹ لے مشکل دے حالات ویکھ لے بے رب نال شرک کرنا گوارا کیتا رب دا بوا چھڑ کے تجھے دیوارے جانا نبی پسند نہیں کرتا اور لوگوں آج تیرا ایمان کیسا ہے اینا پیرا ملنگا اور لعنتیاں بے ایمانہ نے آج لوگانوں اللہ دی توحید تو ہٹا کے اور شرک والے پاسے محل کر
دیتا ہے۔ آج اگر کوئی کہندا ہے میرے گھر اولاد نہیں ہوندی، اج دا تباش بین مالوی اور بے ایمان اور دم کرنے والا شیطان قسم دا انسان پتہ ہے کی آمدہ بی بی اور رب دا قرآن کھول کے اندے تے بے کے نانا تیرا کام میں تینو پتر پیدا ہو جائے گا، اور ایسی اولاد نالو اوترا انسان چلا جائے ایمیں بات نہیں کرتا۔ منڈی باہر بٹن دوا کیا آج تو کئی سال پہلے اخبار دے بھی آیا، اور میں اس شہر دے اندر ایک دفعہ تقریر واسطے گیا، اتھوں دے لوگاں نو پوچھیا، انہاں اس بات دی تائید کی تھی کہ واقعی اس طرح سی ایک عورت نے پیر نو کیا میرے گھر اولاد پیدا نہیں ہوندی، اس پیر بدماش نے کیا رات دے پچھلے پہر رب دا قرآن جا کے بستی تو دور قرآن زمین تے رکھ کے اندے تے بیٹھ کے غسل تو کر لے تیرے گھر پتر پیدا ہو جائے گا۔ اور اس عورت نے جا کے اے مسلمان ہے اور جن نے غسل کرم دی دعوت دی تھی وہ بھی شیطان دا چیلا اور ابلیس دا چیلا ہوئے گا، اور جیڑی عورت بدماش رب دا قرآن کھول کے اولاد واسطے غسل کرتی ہے اس تو ود کے بدماش عورت کون ہو سکتی ہے، اور رب دی باغی تے نافرمان عورت کون ہو سکتی ہے؟ انہیں قرآن کھولیا اور قرآن تے بیٹھ کے غسل کیتا، اس نو دیکھیا گیا ماریا پتیا گیا۔ تو جڑی بات میں کہنا چاہنا سمجھانا چاہنا اور لوگوں رب دا نبی ایوب ہے 18 سال بیماری کٹ لئی پر رب نال شرک کرنا برداشت کیتا۔ اج تینوں بیماری آئے رب نال شرک کر کے اوہ تو نے کرتا جا رہے ہے او کم کرنے جیڑا رب تے رسول نے منع کر دیتا ہے، اور دربارہ مزارات تے جا کے زمین نیاز چکانے والے ارے بیمار ہے تنگ دست ہے اپنی تار رب نال ملا لے، بیمارہ رب نو پکارتے دیکھتے صحیح نا۔ اللہ فرماتے نے میرے ایوب نبی پانی پی لے میں رب اندر دیاں بیماریاں ختم کر دے واؤ، اسے پانی نال غسل کر لے تیرے زہری بیماریاں بھی ختم ہو جائے۔ جناب ایوب علیہ السلام پانی نہ پیندے نے، آپ نے غسل اس چشمے دے پانی نال کر لیا ہے، جسم چمک گیا ہے، ادھر غسل کیتا ادھر رب نے بیماریاں ساریاں ختم کر دی دیا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جناب ایوب علیہ السلام نام ایک کپڑے پہن کے اللہ نے جنتی جبہ بھیجے آئے تے آسمان تو اللہ سونے دیا ٹڈیاں پہ برساند آئے، اج سونا جناب ایوب علیہ السلام کو لا رہے آئے، یہ چون چون کے پکڑ دے جا رہے ہیں تے رب فرما دینے میرے آپ پہ آ رہے ہوں اجے رجیا نہیں ہے، پلا اللہ تیری رحمت تو کون بندہ پردہ ہے، اللہ تیری رحمت آ رہی ہوئے تیری رحمت نال کیڑا بندہ سیر ہوندہ ہے۔ ادھر اللہ دے نبی ایوب علیہ السلام نو اللہ نے شفاواں دے دیتیا، مال و دولت بھی دے دیتا پہلے نالو زیادہ، اور لوگوں کے لی بات سلائے نبی صبر کر کے وقایا ہے، یہ نہ جبہ پائے جسم روشن ہو گیا، جسم چمکدہ پہ آئے، ادھر مائی رحمت محنتہ مزدوریاں کر کے آئیے، حالات بدلے نے آ کے کہہ لگی پہچان نہیں سکی، کہہ لگی وے اللہ والے نوجوانان ایتے میں اپنا خامد ایوب بٹھا کے گئی سا بیمار بڑا کمزور بڑا سی، اور آئیاں میرا خامد نظر نہیں آ رہا، پہچانیا نہیں جانیا
نہیں. ایوب فرماندے نے رحمت میں ایوبا رحمت میں ایوبا بھائی رحمت دیا چیخاں نکل جاندیاں نے آندیاں نے وے اللہ والے دکھیا دے دل لئی دکھائی دے اللہ والے میں تے پہلے ہی بڑی پریشان اے اللہ والے میں تے پہلے ہی بڑی پریشان تے دکھیاں دا دل نہیں دکھائی دا مینوں تے نہیں لگدا میرا خاوند کمزور بیمار پیاسی. ایوب علیہ السلام فرمان لگے رحمت تیوں چلی گئی میں رب کو دعا کر لیا میرے رب نے میری دعا سن لیا نے اللہ نے میری بیماریاں کٹ دتیاں نے اللہ نے جنتی لباس پہنا دیتا ہے. میں صدقے جاواں تے پھر جناب ایوب علیہ السلام نے جڑی قسم اٹھائی سی نا کہ میں ٹھیک ہو گیا تندرست ہو گیا رحمت میں 100 کوڑا مارا گا اللہ دی طرف آڈر آ گیا ہے میرے ایوب پہ آ رہا انہیں رحمت نو 100 کوڑا نہیں مارنا انہیں تے تیرے دکھا نال دکھ کٹے نے تیریاں پریشانیاں نال پریشانیاں کٹن والی ایڈی صابرہ شاکرہ عورت ہے. اللہ نے فرمایا میرے ایوب نبی اپنی قسم بھی پوری کر لے 100 مجھے دا تیلا انج دتا پھڑ گئے تے میری رحمت جسم دے نال لا دے تیری قسم پوری ہو جائے تے میں نہیں چاہتا میری رحمت نو بھی تکلیف آ جائے. بڑیاں تکلیفاں کٹیاں نے بڑیاں پریشانیاں کٹیاں نے جناب ایوب علیہ السلام نے 100 تیلا پکڑے آئے تے مائی رحمت دے جسم نہ لگایا ہے قسم بھی کفارہ بھی پورا ہو گیا ہے کفن قسم بھی ادا ہو گئی ہے تے میرے بھائی میں جڑی گل سمجھانا چاہنا وا اوے ساریاں برکتاں اے ساریاں فضیلتاں شاناں نے تے اللہ نے ایوب دے صبر دی وجہ تو عطا کی دیا ہے. اللہ نے قرآن اندر فرمایا ہے اور میرا ایوب بڑا صابر ہے اللہ نے تمغہ صبر دا دے دیتا ہے اے انعام صبر دا دے دیتا فرمایا ایوب میرا نیک بندہ ہے بڑا صابر ہے اور دکھیوں لوگوں آج بھی اگر صبر کرے گا صبر کرنے والے دے نال رب ہے تیرا صابر بڑھ جاندے اللہ انہوں صبر دا بدلا دنیا تے بھی دے گا اگر اللہ صابر نو صبر دا بدلا آخرت نو بھی عطا کر دے گا. اس واسطے میرے بھائیوں دکھ آ جائے پریشانی آ جائے مصیبت پہنچ جائے اللہ دی طرف آزمائش ہے اللہ دی طرف امتحان ہے ان آزمائشہ ان امتحانات دے اندر اپنے رب دی نہ شکری نہ کریا کر بلکہ شکر ادا کریا کر جس حال اندر اللہ رکھے اس حال اندر اللہ تا شکر ادا کرنا تیرا کام ہے اور رب دیا رحمتہ تے نعمتہ دا عطا کر دینا عرش والے رب دا کام ہے. جس طرح اپنے پیارے ایوب نبی نو اللہ نے لمبی بیماری تو بعد لمبے امتحان تے آزمائش تو بعد اللہ نے دنیا دیاں بہاراں بھی نصیب کر دیا میرے رب نے صحت و تندرستیاں بھی عطا فرما دیا مال و دولت اولاد بھی ادکے نالو زیادہ رب نے عطا فرما دیتی. کس بات کی وجہ نال رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اور جنہیں نماز پڑھی تے صبر کیتا صبر تے نماز تے نال جنہیں اللہ کل مدد چاہی اللہ پھر وہ صبر کرنے والے دے نال ہو جاندہ ہے. اللہ کل دعا ہے اللہ سانو بھی ہر حال دے اندر اللہ کوئی خوشی ہے سانو اپنا شکر گزار بندہ بنا لے کوئی غمی پریشانی پہنچ جائے اللہ سانو صبر کرنے والا بندہ بنا لے. اللہ شکر دی بھی توفیق تو عطا کرنی ہے اللہ صبر دی توفیق بھی سانو تو ہی عطا فرمانی ہے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.